آپ کونین کے والی ہیں مدینے والے، میرے کاسے بھی تو خالی ہیں مدینے والے۔ آپ کونین کے والی ہیں مدینے والے، میرے کاسے بھی تو خالی ہیں مدینے والے۔ ایک حقیقت ہے زمانے میں فقط آپ کی ذات، ایک حقیقت ہے زمانے میں فقط آپ کی ذات، باقی سب نقش خیالی ہیں مدینے والے، باقی سب نقش خیالی ہیں مدینے والے۔ مشکل جو سیرتے آ گئی ٹالی حضور نے، مشکل جو سیرتے آ گئی ٹالی حضور نے، کرنے نے کرم حشر نو حالی حضور نے، کرنے نے کرم حشر نو حالی حضور نے، تے دشمن بھی اس در تو نہیں خالی کدے گئے، دشمن بھی اس در تو نہیں خالی کدے گئے، ساڑھے تے پھر وارسو والی حضور نے، دشمن بھی اس در تو نہیں خالی کدی گئے، ساڑھے تے پھر وارسو والی حضور نے۔ میرے دل چوں ہنیرے آندی اے رات جاوے تے ناک لکھا، میرے دل چوں ہنیرے آندی اے رات جاوے تے ناک لکھا، حرف کوئی مینوں نبی دے قابل نظر جے آوے تے ناک لکھا، حرف کوئی مینوں نبی دے قابل نظر جے آوے تے ناک لکھا۔ یہ گل ساری توفیق دیئے تے توفیق او دی جناب تو، یہ گل ساری توفیق دیئے تے توفیق او دی جناب چوئیں، میں تو سونا جے آپ اپنی سنا کراوے تے ناک لکھا، میں تو سونا جے آپ اپنی سنا کراوے تے ناک لکھا۔ ان دی عظمت دے بارے سوچاں میرے گولے دی کیوں کہتے، او دی عظمت دے بارے سوچاں میرے گولے دی کیوں کہتے، او میری چولی چ عظمتاں دی جے خیر پاوے تے ناک لکھا، او میری چولی چ عظمتاں دی جے خیر پاوے تے ناک لکھا۔ جی میں آپ دے دورے چوندہ تے میں تاں ہوندہ، آپ دے دورے چوندہ تے میں تاں ہوندہ، ہون تے پاویں ہوندہ پاویں نہ ہوندہ، آپ دے دورے چوندہ تے میں تاں ہوندہ، ہون تے پاویں ہوندہ پاویں نہ ہوندہ، جس نال آپ دی لوڑ لئی پانی کٹ دے سن، جس نال آپ دی لوڑ لئی پانی کٹ دے سن، میں ہوندہ تے اس بوکے دی لاں ہوندہ، میں ہوندہ تے اس بوکے دی لاں ہوندہ، تے آپ دے آندہ دستا جا کے سارے آنوں، آپ دے آندہ دستا جا کے سارے آنوں، میں جے آپ دی ہجرت ویلے کہاں ہوندہ، میں جے آپ دی ہجرت ویلے کہاں ہوندہ، تے جتھے آپ نالین مبارک رکھتے سن، جتھے آپ نالین مبارک رکھتے سن، امبر ہوندے بخت تے میں او تھاں ہوندہ، ہون تے پاویں ہوندہ پاویں نہ ہوندہ۔ بہت مہربانی۔ جی ویورز، اگر آپ نے ابھی تک ہمارا چینل سبسکرائب نہیں کیا تو سبسکرائب کیجیے اور ساتھ میں دیے گئے گھنٹی کے بٹن کو ضرور دبائیے تاکہ اپڈیٹس آپ کو باقاعدگی سے ملتی رہیں۔